اوہ تشریف لاون اور اوہناں دے سر تے پگ دا سہرا رکھن۔ سارے دوستاں نوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جس طرح دوستاں نوں پتہ ہے کہ سندر لال پنجابی ادبی تنظیم پاکستان، اوہدی چھتر چھاویں اج دا مشاعرہ ہو رہیا ہے۔ ایہہ سالانہ مشاعرہ محترم رجب علی لال صاحب، ایہناں دی سربراہی وچ ہوندا ہے، ایہناں دے انتظام وچ ہوندا ہے اور دیگر مشاعرے وی دیگر تھاواں تے کرواندے نیں۔ تے اسی پنجابی ماں بولی دا کوئی وی سیوک ہووے، میں ہوواں، کوئی ہووے، رجب لال ہووے، بھائی وارث ہووے، ساڈی کوشش ہوندی خاص طور تے شعراء دی، خاص طور تے ادبی شعراء دی، کہ اسی اپنے سیوک دوستاں نوں اور نال سیوک وی ہووے تے شاعر وی ہووے، لکھاری وی ہووے، ساڈی کوشش ہوندی کہ اوہدی عزت افزائی کیتی جاوے۔ تسی وی سارے پنجابی ماں بولی دے سپوت بیٹھے ہو، وج گج کے ہتھ کڈھ کے تالی مارنی۔ میں محترم، تن چار کتاباں دے ساڈے درمیان خالق تشریف رکھدے نیں جناب محترم شاکر جتوئی صاحب ساہیوال توں۔ میں ملتمس ہاں شاکر جتوئی صاحب توں اور بھائی وارث صاحب، اک فقیر صفت انسان نیں، دوویں بندے رل کے میں فقیر دی طرفوں سندر لال ادبی تنظیم دے بانی و چیئرمین جناب محترم رجب علی لال صاحب، اوہناں نوں اعزازی طور تے پگ بنھائی جا رہی ہے کہ اوہ اس آستانے تے کی علاقے بھر چ ادب دی خدمات بہت اچھے طریقے نال سر انجام دے رہے نیں۔ بھرپور تالیاں۔ لو شاکر جتوئی صاحب تشریف لے کے آون۔ اک نعرہ لا لو، نعرۂ حیدری، حیدری، حیدری۔ او لال اکھیں کھولو۔ اکھیں نوں نور لکھیا نہیں۔ ساڈے پیارے بھائی رجب لال دی حوصلہ افزائی۔ ناظرین، پگ دی قیمت دسدا جاواں میں، جس طرح پگ بنائی گئی ہے کہ ہائے راٹھ راوی دی دھرتی دے، بھل کائی نہیں سارے جگ نوں۔ جے اگر سمجھ آوے تے میری ہاں نال ہاں ملانی۔ میں پگ تے گل کر رہیا جیہڑی رجب ولوں بنائی گئی کہ ہائے راٹھ راوی دی دھرتی دے، بھل کائی نہیں سارے جگ نوں۔ جتھے بن جاوے مسئلہ غیرت دا، اسی ہتھ پا لینے آگ نوں۔ کیویں؟ جیویں احمد خان ملازم دسیا ہے، انگریز جے ظالم ٹھگ نوں، اسی سر دا سرفا نہیں کردے پر ڈھان نہیں دیندے پگ نوں۔ سلامت رہو، آباد رہو، بڑی مہربانی، شکریہ۔ اسی سر دا سرفا نہیں کردے۔ دوبارہ جی، بڑی مہربانی، سلامت رہو۔ ہائے راٹھ راوی دی دھرتی دے، بھل کائی نہیں سارے جگ نوں۔ جتھے بن جاوے مسئلہ غیرت دا، اسی ہتھ پا لینے آگ نوں۔ تے جیویں احمد خان ملازم دسیا ہے، انگریز ظالم ٹھگ نوں، اسی سر دا سرفا نہیں کردے پر ڈھان نہیں دیندے پگ۔ بڑی مہربانی، سلامت رہو۔